ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله على كل شيء قدير آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد مل کے کہہ دو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ ورگا زمانے وچ
دسو کیڑا سخی ہووے۔ جنہ دا یقین ہے کہ اللہ تو وڈا سخی کوئی نہیں، انہاں نے سبحان اللہ کہنی ہے تو دوسرے نو میری دعوت، دوسرے نو دعوت۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا۔ توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا۔ سارا در چھڈ کے ایک در تے، سارا در چھڈ کے ایک در تے، ایسے لئی سر نو جھکانا وا کہ جاواں جد قبر اندر، کہ جاواں جد قبر اندر، قبر میری سجی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ اور عقیدہ کی ہونا چاہیے تھا، میری مشکل مکاون لئی، میری مشکل مکاون لئی، خدا دا نام کافی ہے۔ میری مشکل مکاون لئی، خدا دا نام کافی ہے۔ جدوں ہر شے رب دتی، کتے جاویں دی لوڑ کا دیئے، ہور کوئی نہیں دے سکدا، ہور کوئی نہیں دے سکدا، باویں نبی یا ولی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ جتھوں منگدا صدیق عمر، تسی بھی اتھوں ہی منگ دے ہو، کہو سبحان اللہ۔ جتھوں منگدا صدیق عمر، جتھوں منگدا غنی ہووے، جتھوں منگدا صدیق عمر، جتھوں منگدا غنی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ و بالا واسطے
جو ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بناؤن والا، اولاداں دین والا، رزق دی فروانی بن منگے عطا کرن والا، حمد و ثنا اس اللہ وحدہ ہو۔ ماشاءاللہ لگدا کلے خان صاحب نو گل دی سمجھ آئی، کہو سبحان اللہ۔ حمداں تے ثناواں اس کلی تنہا یکتا ذات واسطے جیڑی ذات بغیر منگیوں پرندیاں نو خوراک عطا کرن والی۔ درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ ابالا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے چو کسے دی والد والدہ ایک یا دوویں اس دنیا فانی تو چلے گئے، خان صاحب دے بھائی جان اور جننے بھی اسی بیٹھے ہیں، ساڑھے چو کسے دی بہن بھرا اس دنیا فانی تو چلے گئے، اللہ انہاں دی کامل بخشش و مغفرت فرمائے۔ اور اج دے جمعے دی برکت دے نال جننے بیٹھے ہیں جڑے ارادہ کر رہے نے آن دا، میریاں ماواں تے بھیناں آئیاں، اللہ جڑے بیمار بیٹھے نے جمعے دی برکت نال اللہ سب نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ حضرات محترم، جس طرح کے گزشتہ چند مہینیاں تو ساڑھے ملک دے اندر ایک بہت بڑی آفت، میں سمجھدا کہ اللہ دا قرآن گواہ ہے کہ ان اللہ لا یظلم الناس جمیعا، کہ اللہ دی ذات کسے تے ظلم نہیں کر دی، کہ ساڑھے ماحول دے اندر ماشاءاللہ جڑا اے خوراک مہنگائی یہ جڑی مصیبت آفت آئی ہے، سب تو پہلے دعا کرو کہ اللہ اس مصیبت تو اس آفت تو اللہ تعالیٰ تنگ دستی تو ہر بندے نو نجات عطا فرمائے۔ اللہ جڑے پریشان حال نے اللہ انہاں دیاں پریشانیاں نو دور فرمائے۔ حضرات جی وقار، اس تنگ دستی اس پریشانی دے عالم دے اندر سانو سب تو بڑی جڑی چیز یا ذات فائدہ دے سکتی ہے نا جی، وہ ذات صرف اور صرف اللہ دی ذات ہے۔ وہ کدی ذات ہے؟ کدی ذات ہے؟ اچھا اے دے وچ ساڑھے معاشرے دے اندر جس طرح کہ شاید تسی جان دے ہو کہ نہیں، میرے دوست احباب نے جڑے لاہور تشریف لے کے گئے، علی حجویری رحمت اللہ تعالی علیہ، اہل حدیثاں دا، ایمان والیاں دا، اہل سنت دا عقیدہ ہے کہ جیڑا اللہ دے ولیاں نو نہیں ماندا او رب دے قرآن دا منکر ہے۔ او کدا منکر ہے؟ اللہ دے ولیاں نو نا منن والا بندہ بھی قرآن دا منکر ہے۔ قرآن نو منن والا اوے جیڑا انبیاء نو بھی مننے، صحابہ نو بھی مننے، تے اللہ دے برگزیدہ بندیاں نو بھی مننے، مگر بندیاں نو بندہ مننے، خدا نہ مننے۔ بندیاں نو بندہ مننے، خدا نہ مننے، داتا نہ مننے، غریب نواز نہ مننے، رزق دی فروانی دین والا نہ مننے، بندے نو بندہ مننے تے رب دی ذات نو ان اللہ علی کل شیء قدیر مننے۔ اور اس مشکل حالات دے اندر اگر کوئی ذات ساڑی مدد کر سکتی ہے تے او ذات کیڑی ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ اور ایک عقیدہ بنا لو، میں ایک جملہ پڑھیا بڑا حیران ہویا، بزرگاں نے سنیا ہوئے گا، اللہ دی ذات تے عقیدہ بندے نو کس طرح ہونا چاہیے؟ اسی ساڑھے معاشرے او جی او تے وہابی نے، او تے دیوبندی نے، او تے فلانے نے، بندے دی گل کرن لگا میں کسی وہابی سنی بریلوی دیوبندی دی بات نہیں کرن لگا، ایمان والا ہوئے، مسلمان ہوئے، کلمہ پڑھیا ہوئے، اللہ تے اللہ دے رسول تے ایمان ہوئے، قرآن تے ایمان ہوئے، اس بندے دا عقیدہ یہ ہونا چاہیے ہے اللہ دی ذات دے نال
منسلک بندہ کامیاب بندہ کیڑا ہے کہ جدا یہ عقیدہ بن جائے. توجہ کرنی ہے اس جملے تے. جدا یہ عقیدہ بن جائے کہ ساری زمین تانبے دی بن جائے. کدی بن جائے؟ کدی بن جائے؟ آسمان لوہے دا بن جائے. زمین تانبے دی بن جائے, آسمان لوہے دا بن جائے, تے بندہ او دے تے تانبے دی زمین تے چلدا ہوئے, لوہے دے آسمان دے تھلے پھردا ہوئے, پھر بھی او دا یقین ہوئے کہ میرے رب نے مینوں رزق عطا فرما دینا. اے عقیدہ بناؤ جے رب دی ذات کولوں کچھ لینا ہے. اللہ دی ذات کسے دی محتاج نہیں. رب دی ذات عورت نے بچہ پیدا کرنا ہے تو وہ مرد دی محتاج ہے. مرد نے اگر اولاد لینی ہے تو وہ عورت دا محتاج ہے, مگر میرا رب انہاں دوواں چیزاں دا محتاج نہیں. اللہ دی ذات اس چیز دی محتاج نہیں. اللہ رب العالمین نے کیویں, اگر کوئی سوال کر دیندا ہے کہ یار یہ کیویں ہو سکدا ہے, بارش برساؤن واسطے یا تے پانی والا فوارا چاہیے یا آسمان چاہیے, مگر میرا اللہ بارش برساؤن واسطے آسمان دا محتاج نہیں. یہ عقیدہ بنا لو کہ اللہ جس نے پیدا کیتا ہے نا انہیں رزق دینا ہی دینا ہے. جدوں تہاڈا تے میرا عقیدہ بن جائے گا پھر اسی کامل ایمان والے ہیں. آؤ قرآن دے کولو سوال کریے کہ قرآن تانوں تے مینوں کی تلقین کردا ہے. اج صرف اور صرف ساڈی سب تو وڈی بدبختی, ساڈے ماڑے مقدر, اسی قرآن تو دور ہو گئے. کدے تو دور ہو گئے؟ قرآن تو دور ہو گئے. قرآن تو اسی اینے دور ہو گئے کہ دنیا تے اسی وسیلے, دنیا تے اسی ہیلے لبنے شروع کر دیتے. اونوں لٹ لو, او دی جیب قطر لو, او دے نال فراڈ کر لو. نہیں جی ہن شباز شریف آیا پھر نظام چلے گا, فلاں آئے گا پھر نظام چلے گا, فلاں آیا پھر نظام چلے گا. پوری دنیا تے کوئی بھی نظام نہیں چلا سکتا جدو اللہ دی رحمت نہ ہوئے. نظام ادو ہی چلے گا جدو اللہ دی. آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا, آؤ ذرا قرآن دے کولو سوال کریے, اللہ دی پاک کلام دے کولو سوال کریے. توانوں تے مینوں پیدا کرن والا, توانوں تے مینوں پیدا کرن والا اللہ رب العالمین نے توانوں تے مینوں پیدا کیتا ہے نا. آ مسلمانہ ذرا اللہ دی بارگاہ چو سوال کریے, یا رب العالمین اے نیلی چھت دیا مالکا, اے ساری کائنات نو بناؤن والے آ. اللہ رب العالمین نے فرمایا تبارک الذی بیدہ الملک, اچھی کہو تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. آگے فرمایا وَهُوَ الْغَفُورُ. اے اللہ دا قرآن ذرا غور کرو. اللہ رب العالمین نے فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وَهُوَ العزیز الغفور. آ مسلمانہ ذرا قرآن دے کولو سوال کر, اگر تینوں رزق دی فروانی دی لوڑے, اگر تینوں اولاد دی لوڑے, اگر تیرے گھر دے اندر ایک ٹائم دی پک دی ایک ٹائم دی نہیں پک دی, کسے دے کول نہیں جانا, اللہ دی بارگاہ دی اندر آ جا. اللہ دی بارگاہ چ کدی آ تے صحیح, آ ذرا اللہ دے قرآن دے قریب آ جا. آ مسلمانہ ذرا غور کرنا, اج تیرے تے میرے کول بڑا کھلا ٹائم ہو
موجود ہے نا اسی جنابے والا جڑے اسی نوجوان ہیں جڑے مسلمان ایمان والے ہیں ساڈے کول موبائل چلاؤن دا بھی ٹائم موجود ہے یاراں بیلیاں کول بہن دا بھی موجود ہے سجنا دے کول جا کے گلاں کرن دا بھی ٹائم موجود ہے اگر ٹائم موجود نہیں تے اللہ دے نال گلاں کرن دا ٹائم موجود نہیں آ تیری تے میری بدبختی ہونا آ تیریاں تے میریاں مصیبتاں دا وسیلہ بنیا کہ جدوں دین والا اللہ رزق دین والا اللہ ساواں دیاں لڑیاں چلاؤن والا اللہ اولاداں دین والا اللہ زمین و آسمان نو بناؤن والا اللہ نبیاں نو دین والا اللہ صحابہ نو دین والا اللہ ولیاں نو عطا کرن والا اللہ میرا اللہ تے فرماوندا ہے نا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ او بندیا میں تیری شارگ تو قریب بابا جی کل جانا ہے تے چل کے جانا ہے کسے جنابے والا پیر صاحب کل جانا ہے تے چل کے جانا ہے اللہ فرماؤندے نے اے میرے بندیا اگر تو گھر دی چار دیواری دے اندر بیٹھا ہے اگر تو اپنی کوٹھی دے اندر بیٹھا ہے اگر تو اپنے بنگلے دے اندر بیٹھا ہے اگر تو اپنی گڈی دے اندر ذرا غور کرنا اگر تو اپنی گڈی دے اندر مایوس بیٹھا ہے اگر پریشانی دے اندر ہے جویں اسی جنابے والا جو پریشان کوئی بلاں تو پریشان کوئی چینی تو پریشان کوئی آٹے تو مزدور بندہ پریشان ہے نا آ میرے ویرا ذرا اللہ دے قرآن تے غور کر لے آج ایک مزدور نکی جی عرض کردہ جاواں سارا دن پجیا رات نو جدوں گھر دی اندر آ جاندا ہے نا آ کر کے بیوی نو کہندا ہے ذرا روٹی لے کے آ ذرا غور کر اج دا نقشہ بیان کر جاواں بیوی اگوں کہندی جناب گھر دی اندر آٹا نہیں گھر دے اندر کیوں نہیں چینی نہیں آ ذرا غور کرنا اگر تو غریب ہے پھر بھی قرآن دے قریب آ جا اگر امیر ہے پھر بھی قرآن دے قریب آ جا قرآن دے قریب آ جانا تیرا کم ہے تے دکھاں نو دور کر دینا میرے جدے اللہ دور کردہ انہیں بولنا ہے دکھاں نو دور کر دینا میرے اللہ دا کام میں اللہ دا قرآن فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اگے اللہ دا قرآن آیت اگر تیری سمجھ دے اندر آ جائے تینوں جنابے والا تیرے دنیا دے دکھ مک جان گے ایسے تے غور کرنا بابا جی غور کرنا سورت بقرہ اے جنابے والا سورت بقرہ دیاں آیتاں 21-22 نمبر آیت نو گھر جا کے کدی قرآن نو پڑھیا کر او ذرا غور کرنا جتے فیس بک کھول دائیں جتے واٹس اپ کھول دائیں جتے جنابے والا صاحب لونا ہے میں پچھلے ہفتے لکھ گمایا ایس ہفتے 50,000 کیویں بنیا او جنہ ہتھاں دے نال دنیا دی کتاباں کھول دائیں کتے رب دی کتاب نو بھی کھولیا کر کتے اللہ دے قرآن نو بھی کھولیا کر میرا اللہ تینوں دسے گا تیریاں پریشانیاں دا حل کتھے آنا اے تیریاں پریشانیاں کیویں دور ہون گیاں اللہ رب العالمین نے فرمایا اللہ دی جعل لکم الارض فراشا والسماء زمین جڑی تے تسی پھر دے پے ہو نا کوئی امریکہ کوئی نیوزی لینڈ کوئی انگلینڈ کوئی برطانیہ کوئی جناب سعودیہ کوئی دبئی اللہ کی فرماؤں دے اللہ فرماؤں دے نے جس زمین تے توں پھر دائیں مینوں یاد کرنا تیرا کام میں اناج اگا دینا اناج اگا دینا آؤ ذرا پریشانیاں دا حل کدی اندر رہے اگر تو پریشانیاں نو دور کرنا چاہنا ہے تے قرآن تے عمل کر لے جدو تو قرآن نو پڑھے گا اللہ تیریاں میریاں پریشانیاں دور فرما دے گا اللہ جیڑا آمین آکے یا اللہ میں دعا کرن لگا اللہ جننے بھی بیٹھے ہیں میریاں مہماں بہنائیاں اللہ میرے بزرگ آئے چٹیاں داڑیاں لے کے آئے اللہ دلان دی اندر بڑے دکھ لے کے آئے اللہ بڑیاں مصیبتاں لے کے آئے اللہ ساڑے ملک دی اندر جوان بھی پریشان اللہ میرے ملک دی اندر بچہ بھی پریشان اللہ میرے ملک دی اندر رہن والا باپ بھی پریشان ماں بھی پریشان ہے بڑا برا بھی پریشان اللہ تیری بارگاہ دی اندر آج
جانا ساڈا کم ہے، اللہ پریشانیاں نو دور فرما دینا تیرا کم ہے۔ او مسلمانہ ذرا اللہ دے قرآن تے غور کر، اللہ تینوں دس دے نے کہ اناج نو اگان والا بھی، اناج نو اگان والا بھی میں فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ او جدے لی تو رونا ہے گلی گلی دے اندر بازار دے اندر کتے سود دا کاروبار پیا کرنا ہے، کتے حرام خوریاں پیا کر دائیں، کتے ناپ تول دی اندر کمیاں پیا کر دائیں، انج پوریاں نہیں ہو پینیاں، پوریاں اودوں ہی پینیاں جدوں میرے اللہ نے پوریاں پا چھڑنیاں، پوریاں اودوں ہی پینیاں جدوں نیک نشتی دے نال ایمان دی حالت دے نال ناپ تول دے اندر کمیاں کرن دے نال اللہ دی قسم جے پوریاں نہیں پینیاں، حرام کھان تے حرام کماؤن تے لک بنے آئی، کتے دوداں چ پائی نہیں پائی جانا ہے، کتے جنابے والا روڑے پی پی مرچاں پیسی جانا ہے، نا نا نا، اللہ دا قرآن گواہ فرمایا ان اللہ قالا کل شیء قدیر۔ اس آیت تے اگر اسی غور کر لیے نا، نکی جی آیت چند لفظاں دی آیت ہے، اللہ نے اے دی اندر پورے قرآن دا مجموعہ سمیٹ دیتا۔ او سود دا کاروبار کرنا والے آ، او حرام کماؤن والے آ، او یتیماں دا حق کھان والے آ، او ماڑا تے مسکین تے شریف بھرا دیا تگڑے آ بھراوا، ایک بھرا چلاک ہوئے نا تے ایک شریف ہوئے تے یقین کرو جڑا چلاک ہوئے وہ اپنی چلاکی چ بھرا دا سامان سمیٹ جاندا ہے تے سمجھدا کی ہے پڑا کہ میں امیر ہو گیا، وہ چلیا جنہ تو غریب ہو گیا رب نے دا تینوں دنیا تے رول کے رکھ چڑھیا۔ آؤ مسلمانوں اج پینا دا حق کھان والے ہو، پراواں دا حق کھان والے ہو، جناب ماڑے بندے نو اگر پتہ نہیں او دے کولو غلط انگوٹھے لوا کے او دا حق کھان والے آ، اے رزق دا مالک تے اللہ سی، تو کیویں رزق دا مالک بن گیا؟ رزق دا مالک تے اللہ سی، برکتاں پاؤن والا رحمتاں کرن والا تے اللہ سی، تو اپنے آپ نو مالک سمجھی پھر دائیں، تو زمین دا ٹھیکے دار سمجھی پھر دائیں، تو اپنے آپ نو سمجھ لیا کہ میں دنیا داراں نو دھوکھا دے لواں گا، قبر دے اندر کی جواب دیں گا؟ اے تے دنیا جنابے والا ننگی جانی دنیا، اے جنابے والا دنیا دا مال دنیا تے رہ جانا، کوئی بھی مال نہ لے کے نہیں جاندا۔ جدو بندہ قبر دے اندر جاندا ہے دعا کرے کر اللہ جدوں قبر دے اندر جائیے کفن نصیب فرما دے، اللہ کفن تو پہلے سانو ایمان والی موت نصیب فرما دے، اللہ جدوں مریے تے معافیاں والے قلم پھرے ہون، اللہ اگر اسی کسے دا حق کھادا ہے نا اللہ پاک سانو معاف فرما دے۔ آدھرا قرآن دی ایت وال تینوں لے چلا، او لوگاں دا مال کھان والے آ نا نا کسے دا حق نہ ماریا کر، جدوں کسے شے دی لوڑ ہوئے اللہ کولوں منگ لینا تیرا کام ہے تے تینوں عطا فرما دینا میرے اللہ رب العالمین دا کام ہے۔ آدھرا میں تینوں اس گل وال بھی لے جانا ہے کہ اللہ کسے دا محتاج، سارے بولو اللہ کسے دا محتاج، دنیا دے اتے بندہ ہر بندہ نبی ہوئے، نبیاں دا سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی ہون، ولی ہوئے، اج تسی کسی نو غوث بنا دیو، ابدال بنا دیو، ولیاں دا سرتاج بنا دیو، ہر بندہ اکو ذات دا محتاج ہے جس ذات نو خدا تے رب تے اللہ کیا جاندے۔ کوئی ایسا بندہ نہیں جڑا کہے میں کسے دا محتاج، مگر میرے اللہ دی ذات فرماؤندی ہے میں کسے دی
میں کسے دی محتاج نہیں، میں کسے کولو لے کے کسے نو نہیں دینا۔ اللہ دی ذات دے کول سارے خزانے اپنے نے، اللہ دی ذات دے کول سارے خزانے اپنے نے۔ میرا اللہ زندگی دا بھی مالک، میرا اللہ موت دا بھی مالک، میرا اللہ تیریاں تے میریاں ساواں دیاں لڑیاں دا بھی مالک۔ تے پھر کیوں نہ اللہ دے دربار دی اندر آ جائیے، اللہ دے قرآن دے کو قریب آ جائیے، اللہ دے قرآن دے کو سوال کریے، اے قرآن سانوں دس تے صحیح او رستہ جڑا اللہ ول پیا جاندا ہے، جتھوں جناب والا اللہ دا کولوں جناب جائیے، اللہ دے قریب ہو جائیے۔ اے قرآن ذرا سانوں او رستہ تے دسنا جتھوں رزق بھی مل جائے تے حلال مل جائے، جتھوں جناب والا پریشانیاں بھی دور ہو جان تے جہیز طریقے دے نال ہو جان۔ اللہ دا قرآن، اللہ رب العالمین نے فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ رب العالمین نے فرمایا جس نے تمہارے لیے زمین کو بچھونا اور آسمان کو چھت بنایا، آسمان سے پانی اترتا ہے تے اتارن والا میں اللہ ہوں۔ اتارن والا کون ہے؟ اتارن والا کون ہے؟ اللہ دی ذات نے فرمایا کہ آسمانہ تو پانی اتارن والا میں آنا۔ آج تو لوگاں دے کولوں جا جا کے سوال کردہ ہے میری دکانداری نہیں چل دی، اے میرا کاروبار نہیں چل دا، اے میری فیکٹری نہیں چل دی، اے جناب میرے گھر دے اندر پوریاں نہیں پیندیاں۔ اللہ فرماؤندے نے او بندیا اے تو در در تے نہ جا، اکو در تے آ جا، او در در دیاں ٹھوکراں نہ کھا، اکو در تے متھا سٹ لے، میں رب تیرے دکھ دور فرما دیاں گا۔ اللہ دا قرآن اللہ فرماؤندے نے، اللہ رب العالمین نے فرمایا رزق لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ فرماؤندے نے کتے جان دی لوڑ نہیں، کتے نہ جا، تو کر دے ویچ اپنے جی بہ جا تے تو میرے کو منگنا شروع کر دے، میں رب تینوں عطا فرما دیاں گا۔ یہ دی دلیل کی ہے؟ اللہ کیویں عطا کر دے نے؟ حضرت عیسیٰ علیہ السلام نو جان دے ہو؟ جان دے ہو کون سن؟ اللہ دے سارے بولو اللہ دے۔ میں پہلی بات کی تھی کہ اللہ کسے دا محتاج، سارے بولو کسے دا محتاج نہیں۔ پہلی دلیل بندہ بڑی دا محتاج تے بڑی بندے دی محتاج، مگر اللہ نے اپنی قدرت کاملہ نو دسن واسطے، اللہ نے اپنی ذات نو وکھاؤن واسطے کہ میں کسے دا محتاج نہیں، اللہ نے حضرت اماں مریم علیہ السلام نو جبرائیل علیہ السلام آگئے، آکے جبرائیل علیہ السلام اماں مریم دے قریب آئے۔ آؤ قرآن نے کیسا نقشہ بیان کیتا، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا۔ اللہ رب العالمین نے فرمایا، بات ذہن چ رکھنی کہ اللہ کسے دا محتاج، اللہ کسے دا محتاج۔ آؤ ذرا اس بات نو ذہن نشین کر لو، جدوں تیرا تے میرا ایمان بن گیا کہ اللہ کسے دا محتاج نہیں، تے پھر جناب والا ایک گل ذہن چ رکھ لے، جدوں اللہ نے تینوں تے مینوں رزق دینا ہے، اللہ کسے دا محتاج، اللہ تینوں تے مینوں رزق دین واسطے اللہ نے اے نہیں کہنا کہ میں علی غجویری دے کولوں پوچھ لواں، اللہ نے اے نہیں کہنا میں شیخ عبدالقادر جیلانی دے کولوں پوچھ لواں، اللہ نے اے نہیں کہنا میں بابے فرید کولوں پوچھ لواں، اللہ نے اے نہیں کہنا میں حمید الدین سیالوی کولوں پوچھ لواں۔ اللہ رب العالمین فرماؤندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی
کل شیء قدیر۔ اللہ فرماؤندے نے مینوں کسے دے کولوں سوال کرن دی لوڑ کوئی نہیں، مینوں کسے دے کولوں پوچھن دی لوڑ کوئی نہیں۔ آ مسلمانہ ذرا اللہ دا خوف کر لے، اللہ دا ڈر اپنے دل دی اندر مسلط کر لے، اپنے ذہن دی اندر اکو گل پال ہے کہ اللہ کسے دا محتاج۔ آج ذرا میں تینوں دلیل پیش کردہ جاواں، اپنی گل نہیں، اپنے اکابرین دی گل نہیں، کسے محدث دی گل نہیں، کسے مفکر دی گل نہیں، کسے جناب ساجد میر دی گل نہیں، حافظ سعید دی گل نہیں، امام الانبیاء دی بات نہیں، میں اللہ دا قرآن تیرے سامنے پیش کرن لگا۔ آجا خدا را اگر چھٹکارا جانا ہے پریشانیاں تو مصیبتاں تو، اے جناب والا جڑی رزق دی تنگی آ گئی ہے، اگر اینا تو چھٹکارا جانا ہے تے قرآن دے قریب آ جا۔ اللہ رزق اتھوں دیندا ہے نا جتھوں تیرا تے میرا گمان بھی نہیں ہوندا۔ اللہ رزق دی فروانی اتھوں عطا کر دینے جتھوں بندے دا گمان نہیں ہوندا۔ اللہ رب العالمین نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ۔ قرآن سن کے مزہ نہیں ہوندا، من لگدا اچھی کہو ذرا۔ اللہ رب العالمین نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقیا۔ اللہ رب العالمین نے جبریل علیہ السلام نو بھیجا ہے۔ جبریل کون ہے؟ بندہ پتہ ہے جبریل علیہ السلام کون نے؟ اللہ دے فرشتے جبریل آگے حضرت مریم علیہ السلام دے کول، اماں مریم دے کول جدو فرشتہ آیا آ کر کے جناب والا اماں مریم نو کہن لگے، اللہ دے قرآن نے گواہیاں دیتیاں۔ اللہ رب العالمین نے فرمایا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشرا ولم اکو بغیا۔ اللہ دا فرشتہ اماں مریم دے کول آ گئے۔ اللہ کسے دا محتاج نہیں، اللہ مسبب الاسباب نا، اللہ کل جو بھی ہے ذاتی ہے نا، تیرے میرے کل جو بھی ہے اللہ دی عطا ہے نا، اللہ دی مہربانی ہے نا۔ اللہ رب العالمین دا فرشتہ آیا اماں مریم دے قریب آ گیا۔ بات لمبی مختصر عرض کردہ جاوا، اماں مریم نو کہن لگے اماں جی اے مریم علیہ السلام جی اللہ دی نیک بندی اللہ دا پیغام لے کے آیا۔ کی پیغام لے کے آیا ہے کہ اللہ رب العالمین نے فرمایا ہے اللہ نے توانوں بن بندیوں پتر عطا فرما دینا ہے۔ حضرت اماں مریم دل دی اندر خیال تے آیا ہوئے گا اللہ سونیا آج تک جدوں بھی سنے آئے میاں بیوی قریب آئے نے تے بچہ جمے آئے، اے جناب والا میری تے شادی نہیں ہوئی۔ اماں مریم دا جواب او سن ذرا مسلمانہ ایمان والے آ بڑے ڈن کے پھیل دائیں حرمت رسول پر جان بھی قربانا، میرا اللہ تے ایمان، میرا اللہ تے یقین۔ آ ذرا اماں مریم جیسا یقین پیدا کر لے۔ اماں مریم جناب والا کہن لگیاں میرا تے بندہ نہیں، میں کسے نامرد کسے بندے دے قریب گئی نہیں، کسی ایسے بندے دے قریب نہیں گئی، میں زناکاری نہیں کی تھی، پھر کیویں بچہ پیدا ہوئے گا؟ میں جواب دینا ہونا کہ اللہ دا قرآن ان اللہ علی کل شیء قدیر۔ اماں مریم نو اگو جنابے والا جواب ملیا۔ اماں مریم کہن لگیاں میرے نیڑے کو بندہ نہیں لگا تے بچہ کیویں آئے گا؟ تے جبریل علیہ السلام فرماؤن لگے نہیں اماں مریم جس رب نے تینوں پیدا کر دیتا ہے تیری تصویر نہیں، تیرے دین دے اندر تیری سوچ بھی کسے نے سوچی نہیں۔ اگر میرا اللہ تینوں پیدا کر سکدا ہے تے تیرے وچوں بغیر خامندیوں بچہ بھی پیدا کر سکدا ہے۔
اللہ کسے دا سارے بولو اللہ کسے دا محتاج نہیں اے یقین بنا لے ایمان بنا لے اگے چل جناب والا اماں مریم بیٹھیاں نے اماں مریم بیٹھیاں نے جناب والا دل دے اندر خیال آیا ہے جڑی کھجور تھلے بیٹھیاں نے کھجور بھی سکی اللہ آ رزق دی گل جی کیڑی گل اج اس گل تو اج توں وویلا پیا کرنا ہے تویت لے لو سود کر لو بینک دے کولو جناب سود لے لو فلانا بندہ پیسے دیندا او دے کولو لے لو وہ تو لوکاں دے کول جی جانا ہے وہ کدی رب دی بارگاہ چ بھی آ تے صحیح میرا اللہ بڑا قادر ہے نا بڑا غفور الرحیم ہے نا میرا اللہ بڑا وڈا رزاق ہے نا میرا اللہ بڑا وڈا ستار ہے نا اللہ رب العالمین دی بارگاہ چما مریم بیٹھیاں دین دے اندر خیال آیا آ جڑی کھجور میرے سر تے آنا اس کھجور دے وچوں جناب والا کی آنا ہے اے کھجور تے سکی ہے کوئی کھجور نظر نہیں پئی اوندی نہ کوئی گڑک نظر پئی اوندی اللہ رب العالمین نے فرمایا نی مریم تو رابطہ ساڑے نال کر کے گھبرا گئی ہے رابطے ساڑے نال تے دل دے اندر کیویں خیال آیا کہ میں رب تینوں پیدا کرن والا تینوں پتر دین والا پھر رزق بھی میں ہی دیاں گا اللہ جی کیویں رزق دیو گے اللہ مسبب الاسباب اللہ کسے دا محتاج نہیں اللہ رب العالمین نے فرمایا رزق جبریل نے لے کے نہیں آنا اے جناب والا رزق جبریل نے لے کے تھاڑا چ نہیں آنا اے تیرے خالو نے لے کے نہیں ہونا اللہ کیویں آئے گا اللہ کھجور بھی سکی ہے کھجور دے اندر نظر بھی کوئی شے نہیں ہوندی اللہ رب العالمین نے فرمایا ذرا ہاتھ نو ہلا لے اے کھجور دی ٹانی نو ہلا دے اے جدو تو کھجور دی ٹانی نو ہلائیں گی رزق میں رب عطا کر دیاں گا اے میرا اللہ کسے دا محتاج اللہ کسے دا محتاج نہیں ذرا میں تینوں دساں اللہ رزق کیویں دیندا ہے کیویں نہیں بلکہ کتھوں دیندا ہے نا ذرا میرے نبی دے صحابہ کرام علیہم رضوان اللہ دے نبی نو منن والے اللہ دے نبی دے نال پیار کرن والے میرے نبی دے صحابہ ایک دن صحابہ عرض کر دے نے کہ جناب والا اسی ایک سفر دے اندر نکلے اللہ دے نبی علیہ السلام دے حکم دے مطابق اے جدو اسی سفر تے گئے آنا سفر تے چلے گئے رستے دے اندر بندہ کچھ سفر تے جائے مال ہوئے کئی باری ادھا ہوندہ ہے کہ پینڈا لگدا تھوڑا تے ہو لمحہ جاندہ ہے تے پھر بندہ پریشان ہوندہ ہے کہ یار میں اینا مال لے کے نہیں سا آیا تے ہون جے مال مک گیا روٹی کتھوں کھانی جنی مہنگائی ہون تے یقین کرو کسے نوں او بی بی ایک دوجے دے کرو اگے آٹا لین جانا نا تو بیبیاں نے کہنا اللہ کوئی نہیں باٹا بھر کے لے جا تے ہون ایک بی بی آنڈنا گوانڈنا ایک دوجے دے کولو شے منگن نا تے اگوں کہہ دیندیاں نے لے ساڈا تے اپنا مکا تینوں کی دے دئیے وجہ کی ہے مہنگائی مگر کدی اللہ دی مخلوق نال پیار کیتیاں بندے کولو رزق مکدا جیڑا اللہ دی مخلوق نال پیار کردا ہے نا اللہ دی قسم نو غیبی عطا کردا ہے آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا میں تینوں دسا کہ رزق دی وجہ تو پریشان نہیں ہونا کیونکہ رزق دا ذمہ میرے اللہ نے اٹھایا ہے کنے اٹھایا ہے میرے اللہ نے رزق دا ذمہ اٹھایا ہے اور جیڑی شے دا ذمہ اللہ چک لوے ساری دنیا مل جاوے میرے رب دا مقابلہ میرے اللہ دا مقابلہ نہیں ہو سکتا آؤ ذرا غور کرنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ کو تعالیٰ عنہ آپ فرماؤندے نے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی علیہ السلام نے سانو 300 دی تعداد دی اندر بھیجیا اسی جناب والا اپنا سامان اکٹھا کیتا سفر تے نکل گئے ایک ایسا مقام آیا ساڑھے کل ایک کھجور رہ گئی تے سانو خدشہ پیدا ہو گیا کہ سانو کتوں اناج بھی جناب والا نظر نہیں پیا ہوندا کتے کوئی اناج نظر نہیں ہوندا ذرا غور کر لے اپنا یقین بنا لے کہ اللہ نے رزق دا وعدہ کیتا ہے تے اللہ نے تینوں تے مینوں بھکھیاں مرن بھی
اللہ نے بھکھیاں مرن بھی نہیں دینا۔ آپ فرماؤندے نے آ ساڈے کول ایک ایک کھجور رہ گئی، جدو جناب والا اسی کھجور کھا لئی دل دے اندر خیال آیا کہ ہن بھکھ دی وجہ تو کتے ساڈی موت نہ ہو جائے، کتے جناب والا اسی مر نہ جائے۔ ادھرو جناب والا صحابہ جماعت اللہ دی اولئک حزب اللہ، اے صحابہ اللہ دی جماعت نا، اے میرے پیغمبر نو منن والے، اللہ تے یقین رکھن والے، اللہ نال امیداں وابستہ کرن والے میرے نبی دے صحابہ۔ اے صحابہ کہندے نے اسی ایک سمندر دے قریب چلے گئے، ساڈے کول کھان واسطے کوئی چیز بھی موجود نہیں، اللہ رب العالمین تے بھروسہ ہے نا، اللہ دی ذات تے کامل ایمان تے یقین ہے نا۔ ادھروں ساڈے کول اناج بھی مک گیا، کھجوراں بھی مک گئیاں، ہر شے مک گئی۔ اسی جدو آسمانہ والے رب دی بارگاہ دے اندر فریاد کیتی، سامنے سمندر ہے نا، اللہ نے سمندر نو حکم دیتا ایڈی وڈی مچھلی بار کڑ دیتی نا، اسی کئی دن کھاندے رہے مچھلی دا گوشت، اللہ نے مکن ہی نہیں دیتا۔ مچھلی دا گوشت اللہ نے تے اللہ دی ذات ہون تے یقین کرو، آ مچھی لین چل جو، ایک گھر چ 3 جی ہون تے 10 کلو مچھی جناب پوری نہیں ہوندی، گھٹ جاندی، مگر جدے چ اللہ دی رحمت اللہ دی برکت آ جائے اوتھے شے مکدی، اوتھے شے نہیں جے مکدی۔ آؤ پھر اللہ تے یقین بنا لو، اللہ تے ایمان نو پختہ کر لو، اج تو ارادہ کر لو کہ جدوں بھی منگنا ہے کدے کولوں منگنا ہے؟ صرف اللہ دے کولوں منگنا ہے۔ جدو ایمان بن جائے گا، یقین بن جائے گا، اللہ تو علاوہ کوئی دے نہیں سکدا، اللہ مسبب الاسباب نا، اللہ ہر بندے دیاں ضرورتاں نو پوریاں کرن والا، اللہ کسے دا محتاج نہیں، نہ تے رزق دین واسطے نہ اولاداں دین واسطے، اللہ دی ذات بڑی قدرت والی ہے نا۔ آؤ ذرا اماں مریم تیسری بات، اللہ نے جدو اماں مریم نو رزق دیتا، ایسی جگہ تو رزق عطا فرمایا جتو بندہ سوچ بھی نہیں سکدا۔ ادھرو جناب والا اللہ نے عیسیٰ ابن مریم نو اللہ رب العالمین نے جدو دنیا تے بھیجیا، جدو عیسیٰ علیہ السلام دنیا تے آ گئے نا، لوگاں دے اندر اماں مریم نے انج کر کے بچہ چکیا تے لوگاں دے اندر آ گئیاں۔ آؤ ذرا غور کرنا، جدو اماں مریم لوگاں دے اندر آئیاں تے لوگاں نے کی گلاں کیتیاں تے اللہ کسے دا محتاج، اللہ دی ذات پھر او کام کر دی کہ جڑا بندے دے ذہن و گمان چ بھی اللہ دی ذات۔ آؤ ذرا آخری بات عرض کردہ جمع، اللہ تے یقین بنا لے، اللہ تے کامل یقین پیدا کر لے کہ اگر تانبے دی زمین بن جائے، لوہے دا آسمان بن جائے تے پھر بھی اللہ رزق دے دیندا ہے، اللہ تانبے چوں بھی پھول اگا دیندا ہے، اللہ لوہے چوں پانی کڑ دیندا ہے نا۔ ادھروں جناب والا حضرت اماں مریم علیہ السلام نے اے عیسیٰ علیہ السلام نو چکیا تے بازار دے اندر آ گئیاں۔ جدو اماں مریم بازار دی اندر آئیاں تے لوگاں نے جناب والا کہہ دیتا نہ تیرا باپ غلط سی نہ تیرا خالو غلط ہے، اے اماں مریم تو کدے تے چلی گئی ہے، بچہ کدہ ہے نا؟ اماں مریم کہن لگی ہے میرا لال ہے۔ اور ذرا مسلمانہ ایمان نو پختہ کر لے نوجوانہ، جناب والا علی خجویری رحمت اللہ کی تعالیٰ لے جدو جناب فیس بک تو تے میں کھول دائیں نا، کدے لوگ بکرے ذبح پہ کر دینے، او کتے لوگ دیگاں پہ دینے، خدا را نانا میرے والو جناب والا سارا گھر بیچ کے علی خجویری دے دربار تے لا دے۔ آدھرا میرے اللہ دی بارگاہ کڈی بہتر ہے نا، میرے اللہ دی بارگاہ کڈی عظیم الشان ہے نا۔ میرے اللہ نے کدی نہیں کیا میرے کولو ایک دیگ لے کے آ تے 2 لے جا، 2 لے کے آ تے 4 لے جا۔ اللہ فرماؤندے نے تو میری بارگاہ دی اندر خالی آ جا، میں تیریاں جولیاں نو بر دیاں گا، تو میرے کو لا کے 2 رکعت نفل پڑھ لے، میرے کو منگنا تیرا کم میں، عطا فرما دینا میں رب العالمین دا کم میں۔ اج جنابے والا جدو شرک دیاں دلدلہ سجن گیا، جدو جنابے والا غیر اللہ دی پوجا کیتی جائے گی، جدو غیر اللہ دی اگے سجدہ کیتا جائے گا، پھر اللہ دی رحمت نہیں آئے گی۔ ان الشرک لظلم عظیم،
یہ جدو زمین تے شرک کیتا جاندا ہے پھر اللہ دی طرفوں عذاب آن گے کتے جناب والا مہنگائی دا عذاب کتے بیماری دا عذاب کتے کرونے دا عذاب کتے سیلاب آن گے خدا را میری التجا نہیں اے میرے اللہ دا آرڈر ہے نا اللہ دا حکم ہے نا کہ داتا میں کلا واں داتا میں کلا واں اللہ دا قرآن فرمایا قل هو اللہ احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ فرماؤندے نے داتا بھی میں کلا وا غریب نواز بھی میں کلا گنج بخش بھی میں کلا فیض عام بھی میں کلا میرے کولوں منگنا میرے کولوں منگ جڑا دین والا میں رب نبیاں نو دین والا میں رب آدم علیہ السلام نو پیدا کرن والا اکو کون منہ چو کٹا آدم جناب والا مٹی دا مجسمہ نا آدم جناب والا آدم علیہ السلام تیرے تے میرے ابا جان اللہ فرماؤندے نے اللہ اپنیاں قدرتانو تینو تے مینو دس دے پینے وہ بے اکلیا مسلمانہ کیڑے پاسے چلا گیا ہے کیوں جناب والا اونا نو من جائیں وہ جیڑے سارے میرے اللہ کلو منگن والے جیڑے سارے میرے رب دے محتاج نے اللہ دی ذات فرماؤندی ہے کدے کلو منگنا ہے کنہ دے درباراں تے جانا ہے میرے کو ہولا جا اللہ جی تو آڈا کمال کیے اللہ جی تو آڈی ذات کیے اللہ جی تو آڈے اختیارات کی نے اللہ فرماؤندے نے جدو زمین تے کوئی بندہ نظر نہیں سی آندا جدو پوری روے زمین تے کوئی انسان نہیں اے جناب والا میں رب نے ایک مٹی دا پتلا بنوایا اللہ مسبب الاسباب اللہ کسے دا محتاج سارے بولیا کرو اللہ کسے دا محتاج اللہ کسے دا محتاج نہیں یقین بنا لے ایمان بنا لے اللہ فرماؤندے نے جدوں تمہیں نہیں تیرا باپ بھی نہیں نہ تو تے نہ آدم علیہ السلام اللہ فرماؤندے نے میریاں طاقتاں میرے کمالات اللہ فرماؤندے نے میرے جلال نو ویندا جا میں اکوئی کیا مٹی نو کن سمجھ نہیں آئی اللہ فرماؤندے نے مٹی دا پتلا آدم علیہ السلام مٹی دینے مٹی یہ نہ بول سک دیئے نہ سا لیں دیئے نہ ہل دیئے نہ جنابے والا حرکت کر دیئے نہ اللہ فرماؤندے نے میں صرف اینی گل کما کن مٹی نو چلا کے وکھا دینا اللہ چاندے نے اللہ جہن دینے اللہ فرماؤندے نے میریاں طاقتاں میرے مقابلے چ داتا بنائی پھر دائیں میرے مقابلے چ غریب نواز بنائی پھر دائیں سارے داتے کٹھے کر لیں سارے غریب نواز کٹھے کر لیں وہ میرے مقابلے دی اندر نہیں آ سکدے اللہ فرماؤندے نے آدم نو بناؤن والا میں ساواں دیاں لڑیاں چلاؤن والا میں آدم نو قدماتے چلاؤن والا میں تو اپنی تاریخ تے غور کر لے تے پھر مینوں من لے آ مسلمانہ مڑیا اے جڑے دنیا دے دربار نے انہاں درباراں دے قریب نہ جا اکو اللہ دے در تے آ جا اکو اللہ دے دربار تے آ جانا تیرا کام میں ساریاں لوڑاں پوریاں کر دینا میرے رب العالمین دا کام میں حضرت میں بات کر رہا سا کہ عیسیٰ علیہ السلام جدوں اماں جان ننگیاں لوگاں نے تومت لائی ہائے نہ تیرا باپ برا نہ تیری ماں بری مریم تو کتے تے چلی گئی اللہ اکبر کبیرہ اس گلتے ذرا غور کرنی اللہ دی طاقت تے غور کرنی اللہ دی ذات کتنی طاقتور ذات ہے ملا کٹھا ہو گیا لوگاں صدا بلند ہو گئی کہ معاذ اللہ سما معاذ اللہ اماں مریم علیہ السلام نے بدکاری کر لی اللہ اکبر ادھروں میرے رب دی ذات پہ ویندی ہے فرشتے کول کھڑے سارا ماجرا پہ ویندے نے تے دل چ خیال تے آندا ہونا نا ہوئے گا کی ہن ہیں ہن
ہوئے گا کی؟ آؤ مسلمانوں ذرا غور کرنا، اما مریم نو لوگاں نے تومتا دتیاں، اے جناب والا محلے دی اندر، گلی دی اندر، بازار دی اندر، سارے علاقے دی اندر شور پہ گیا۔ اما مریم نے معاذ اللہ سما معاذ اللہ، اے بڑی بدکار عورت ہے نا، ادھروں جدو جناب والا بدکاری دی تومت لگی تے اللہ ول ویکھیا، اللہ ول دھیان کیتا، اللہ نو پکارے اے نیلی چھت دیا مالکا، اے رحمان تے رحیم اللہ، اے کریم اللہ، اللہ سونیا انہاں نے مینوں تومتاں دے مار دینا ہے، اللہ سونیا میں تے بڑی پکیزہ عورت آ میری ماں تے پین جڑی بے پردہ باہر نکل دی ہے نا، میری اماں جان دی سیرت تے غور کر لے، اماں مریم دی آنکھاں چوں آنسو جاری نے، اللہ دی بارگاہ دی اندر عرض کر دینے، اللہ سونیا میں تے بڑی پکیزہ عورت سا، اللہ سونیا مینوں کسے غیر محرم نے آج تک ہاتھ نہیں لایا، مینوں کسے غیر محرم نے ٹچ نہیں کیتا، اللہ سونیا ویکھنا لوگ کداں دیاں گلاں پہ کر دینے، اللہ دے قرآن نے جواب دیتا وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ رب العالمین نے فرمایا نی مریم تو گھبرانا نہیں، میں رب ہر چیز تے قادر آنا، میں ہر چیز تے طاقتہ رکھن والا وا، اینا لوگاں نو دسنا چاہنا وا، اے جڑے تیرے تے تومتاں پھیلاوندے نے اینا نو دسنا چاہنا کہ ایک ایسی ذات ہے جڑی ہر چیز تے قدرت رکھن والی، جڑی کسے دی محتاج نہیں۔ اما مریم دے لوگ قریب کھڑے نے، آپ تے تانو تشنیح پہ کر دینی میری اماں جان، او میری اماں جان جدو رویاں اللہ رب العالمین نے جناب والا عیسیٰ علیہ السلام ماں دی گود دے اندر، اے جناب والا چند دناں دے چند منٹاں دے دنیا تے آئے نے، بچہ چند منٹاں دا چند دناں دا بول دا بھی نہیں، اگو جواب بھی نہیں دیندا، ادھروں جدو لوگ قریب آ کے تومتاں پھیلان دینے، اماں جان نو فرمایا نی اماں نی مریم اپنے لال ول ویکھ ذرا، اے جڑا جناب والا بچہ ہے نا، اس عمر چ کوئی بچہ بولدا نہیں، اس عمر چ کوئی بچہ گواہی دیندا نہیں، مگر جدوں میں رب چاہواں تے اس بچے نو بلا کے رکھ دینا۔ اے کون ہے؟ اللہ کسے دا محتاج، اے عقیدہ بنا لو، اے عقیدہ بنا لو۔ اج اے جڑی پریشانی دے اندر فی مبتلا ہاں، اے دا حل صرف ایکو ہی ہے کہ اللہ دی ذات کولو منگو۔ جدو بندہ دنیا داراں کولو منگدا ہے نا تے دنیا دار تانے دیندے نے، دنیا دار بڑیاں گلاں کردے نے، کدی کوئی ایک بندہ کہے تواڈے چ غریب امیر ہر طبقے دا میرے سمیت بندہ بیٹھا ہے، کوئی ایک بندہ تواڈے میرے چ کہہ دے کدی رب نے تانوں ادھی رات ویلے کہا ہوئے اوئے اٹھ کے نفل پڑھ، میں تینوں اتنا کچھ دیتا تو نفل ہی نہیں پیا پڑھدا۔ یہ اللہ دی ذات ہے جن نے انیاں نعمتاں دتیاں کہ جنہ دا شمار بھی کیتا جا سکدا، تے پھر بھی اللہ نے کدی جتلایا نہیں، کدی رب نے نہیں کیا میں تینوں دیتا۔ آؤ اے ایمان تے عقیدہ بنا لو، قرآن دے قریب آ جاؤ، قرآن نو پڑھ لو، قرآن نو پڑھ لو۔ جدوں اسی صرف سورت مریم اسی پڑھنی شروع کر دیئے نا تے یقین کرو دنیا دے کسے در تے جان دی لوڑ ہی نہیں پڑی۔ اللہ دی بارگاہ چ دعا گو ہاں کہ جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے، وما توفیق الا باللہ۔